کردے نے جنہاں نال پیار حسن و حسین سونے نے جیڑے جنتاں دے گھن سردار حسن و حسین سونے نے پیدا ہوئے آقا خوشیاں مناندے نے پیدا ہوئے آقا خوشیاں مناندے نے میرے پھول گھن آقا فرماندے نے میرے پھول گھن آقا فرماندے نے انج پیار دا ہے کیتا اظہار انج پیار دا ہے کیتا اظہار حسن و حسین سونے نے حسن و حسین سونے نے کئی باری آقا انہاں نو لعاب چسایا ہے کئی باری آقا انہاں نو لعاب چسایا ہے جنہ پیار سونے مدنی دا پایا ہے کئی باری آقا انہاں نو لعاب چسایا ہے او جیڑے کندیاں تے ہوئے نے سوار جیڑے کندیاں تے ہوئے نے سوار حسن و حسین سونے نے میں پوری تقریر اندر تو انہوں نہیں کیا اچھی بولو سبحان اللہ پھر بولو سبحان اللہ ایڈوانس بولو سبحان اللہ تے کہن میں ہون بھی نہیں لگا مگر اللہ دی توفیق نال جملہ سنین دے پیارے چیڑا وڈا پڑھن لگا ماں کہ تو آڈے جو کوئی بندہ چوپ ہی نہیں روے گا ایڈا پیار والا جملہ ہے اللہ اکبر وہ جیڑے تک تک نانے نو نے کھل دے جیڑے تک تک نانے نو نے کھل دے دوویں شکلوں میں آقا نال مل دے اوے دوویں شکلوں میں سونے نال مل دے ماں زہرا تے بابا نے قرار ماں زہرا تے بابا نے قرار حسن و حسین سونے نے اے نہ کیا کر ادب نہیں کر دے حیا نہیں کر دے عظمت بیان نہیں کر دے میری جان نبی پاک دے نواسے میرا ایمان نبی پاک دے نواسے اسی باسے کہنے آ خالی محبت دے دعوے ہی نہیں ٹھیک عملی زندگی دی اندر بھی آ اونا دا عقیدہ بھی اپنا اونا دا ایمان بھی اپنا اونا دا کردار بھی اپنا کہ رون تون نال گل نہیں بننی رون تون نال گل نہیں بننی جے تو حسن و حسین دی نہیں مننی جے تو حسن و حسین دی نہیں مننی جے تو حسن و حسین دی نہیں مننی سبحانی آج تینوں دسے کردار سبحانی آج تینوں دسے کردار حسن و حسین سونے نے نبی پاک علیہ السلام دے نواسے کردار دی گل آئیے پیار دی گل سناواں جمعہ دا دن نے جمعہ دا دن میری بہنا تمہیں توجہ نال سنی درا میرے جملیاں نو بھائیو تسی نوٹ کرے آجے اپنیاں بہنا بیٹیاں بیویاں نو آج سائیوال تو آن والے فقیر دا پیغام سنایا جے ایتے سیدہ فاطمہ دے نام دے نعرے تے ضرور مارے جاندے نے قصیدے ضرور پڑھے جاندے نے کدی سیرت تے بھی غور کریا کر کدی کردار تے بھی غور کریا کر سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا جمعہ دا دن نے تے بچیاں نو تیار کر دیاں پیاں نے اللہ اکبر غسل کرا کے سرما پا کے خوشبوواں لا کے لال رنگ دے سونے ہلے پوا کے بچے تیار کر دیتے نے اللہ اکبر امی جی کتھے جانا ہے لیا دے باسیو ساڑیاں ماما بھی بچے تیار کر دیاں نے ساڑیاں بیبیاں پہنا بھی بچے تیار کر دیاں نے امی کتھے جانا ہے پتر آپا فلاں سیل میں فلم ویکھن واسطے جانا ہے امی کتھے جانا ہے آپا فلاں پارکے سیر کرن واسطے جانا ہے امی کتھے جانا ہے آپا جناب فلاں دی شادی دے فنکشن جانا ہے اے لوکاں دیاں بیبیاں دیاں گلاں میں سیدہ فاطمہ دی گل سناواں بچے تیار کر دیتے امی کتھے جانا ہے پتر کتھے جانا ہے آپا مسجد نبوی وچ جانا ہے آپا اللہ دے گھر جانا ہے جمعہ پڑھن جانا ہے جاؤ میرے شہزادیو نالے جمعہ پڑھ کے آؤ نالے نانے دا دیدار کر کے آؤ